بسم اللہ الرحمن الرحیم۔ سیف الملوک، مکمل کلام میاں محمد بخش عارف کھڑی رومی کشمیر رحمت اللہ علیہ، اک اک صفحہ کر کے تے سجناں دی نذر کر رہیا۔ اج دا صفحہ جیہڑا اے، صفحہ نمبر 459۔ 459 صفحے دے وچ شاہ پری تے بدرا خاتون آپس وچ صلاحیں کردیاں نیں بھئی اوہ آہندی میں تیرا رشتہ منگنی آں، تے کیویں کر کے رشتہ سعد واسطے اوہنے منا لیا۔ تو میاں صاحب ایہنوں اس طرح قلمبند فرماندے نیں۔ شاہ پری نے او کہیا بھینے، سعد نوں سر دھر لے، او خوب جوان او لائق تیرے، تے کنت موافق کر لے۔ اج ویاہیاں او ڈولی پئیاں، کیا بات ہے۔ چلیے شہر مصر نوں، او اک دوجی دے دکھ ونڈائیے تے ملیے سنج فجر نوں۔ بدرا خاتون کہندی اگوں، اے کڑیے نادانے، ہو کے پری سکھے تد کتھوں ایسے سخن دیوانے۔ باپ تیرا سی شاہ کہاندا، او وی شاہ شاہاں دا، او وی شاہ شاہاں دے، تاں ایسا کو توں ساڈا ہویا تے ورتن نال ریہاں دے۔ تے باپ میرا سلطان وڈیرا، سرہندیپ نگر دا، تے سعد دا پیو نوکر چاکر تے میر وزیر مصر دا۔ شان آ ساڈی نوں ہتھ پاون، کی مجال انہاں دی۔ ایہہ گل ہوندی دسدی نہیں، تے کس عقلوں تدھ آندی۔ فیر جواب پری نے دتا، سن خانی ہوشیارے، تے آدم لوک تسیں کوئی ڈاڈھے، تے کرو بلند پسارے۔ سیف ملوک تیرے گھر آیا، اک اکلا راہی۔ تے شوکت شان آہا تد کتھے، تے نالے دولت شاہی۔ مینوں تساں سوالی وڑیا، کیا بات۔ تاں میں مکھ وکھایا۔ تے مکھ وکھایا تاں نہیوں لاہیا، تے رب دتا ول ور پایا۔ اس دن اوہ پردیسی شودا عاجز سی بے مایا۔ تے تساں پچھے میں شاہ پری نے، تے یار آشنا بنایا۔ سال سعد دا اج رتبہ، بادشاہاں دے جیسا۔ اس وٹ سٹے دا کی وٹا، تے وٹ چڑھے کیوں ایسا؟ بدرہ دے دل لگن گلاں، کیا بات۔ مٹھیاں وانگ اناراں۔ او ایویں مونہوں نہ نہ کردی، او پئی مکا اندر لٹکاں وانگر کٹکاں، سادھ پھٹکاں لائیاں۔ او دل شکرانے، منہ بہانے، تے وریاں رب مکائیاں۔ تے جیوں جیوں پری کریندی منتاں، بدرا بھجے باہروں، تے سادھ دی گل منے ناہیں، او بولے بھری ٹنگاروں۔ تے کر کر تھکی، کر کر تھکی۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ آ جتن بتھیرے، بدرا کرے نہ آرے۔ شاہ پری نوں خفگی آئی تے زرد ہوئے رخسارے۔ تے اکھیں ڈل ڈل او پانی آیا، متھے پئی تریلی، تے تتے بول کیا بات۔ فرماون توں ہیں، او تتے بول لگی فرماون، تے توں ہیں بھلی سہیلی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میں سی گل او تساڈی منی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تدھ نہ جھلی کائی، تے ٹردی وار آزردہ ہویوس، تے کی پچھلی اشنائی۔ تے جدوں بدی جمال سنائیاں، اے گلاں رو کر کے، تے بدرا دے دل او خطرہ آیا، تے کہن لگی ڈر ڈر کے، کی کہیا؟ اے بھینے، کجھ وس نہ میرا۔ کیا بات۔ ماں پیو دے ہتھ ڈوراں، تے کنج کواری بن کے ڈاری، ایہہ طور اپنا کی توڑاں۔ کیا بات، کیا بات۔ لو جی، اوہ آہندی میرے وس دی گل نہیں، ایہہ میرے ماں پیو دے وس دی گل اے۔ ہن ویکھاں گے اگلے صفحے چ ماں پیو دے وس دی کیہڑی گل سی۔ تو حضور میاں صاحب دا ایہہ صفحہ مکمل ہویا۔ انشاءاللہ اللہ سوہنے فضل کیتا، جے ساہواں نے یاری کیتی تے اگلا صفحہ لے کے کل فیر سجناں دی خدمت وچ ایسے ہی طرح حاضر ہوواں گے۔ تاں تک واسطے اللہ سوہنے دے حوالے۔ رب سوہنا تہانوں میرے سارے محبت نال سنن والیاں سروتیاں نوں اپنے فضل، اپنی رحمت تے اپنیاں وڈیاں مہراں نال رکھے۔ السلام علیکم۔